واضح بلند پڑھیے گا صلاۃ والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ وعلی آلک و صحابک یا سیدی یا حبیب اللہ صلاۃ والسلام علیکہ یا سیدی یا رحمت للعالمین وعلی آلک و صحابک یا سیدی یا محمد رسول اللہ۔ اللہ رب العزت دی حمد و ثنا تو بعد درود و سلام بارگاہ کونین سرور انبیاء تاجدار انبیاء حبیب کبریا شفیع روز جزا ولی دو جہاں سرور کائنات بزم کائنات مصدر کائنات جامع کائنات باعث تخلیق کائنات شفیع معظم تاجدار بطحہ جناب احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم تو بعد تمام حاضرین و سامعین مہمان نزی گرامی قدر اجداء پاکیزہ اجتماع پروگرام اسال ثواب دی محفل دے انقاد پذیر ہے۔ اللہ رب العزت دی بارگاہ دے اندر دعا ہے کہ خلق کائنات مرحوم دے صغیرہ کبیرہ گناہ معاف فرما کے جنت الفردوس میں جگہ تو اعلیٰ مقام نصیب عطا فرمائے۔ گرامی قدر حضرات قرآن مجید فرقان حمید دی آیت مبارکہ تلاوت کرنے دا شرف حاصل کیتا۔ اللہ رب العزت نے ارشاد فرمایا کنتم خیر امت اخرجت للناس، پروردگار نے فرمایا کہ تسی بہترین امت ہو۔ بھئی میں کہوں تواڈی شان ہی سنان لگا تے سبحان اللہ تے بنتی ہے۔ فرمایا کہ کنتم خیر امت اخرجت للناس کہ تسی بہترین امت ہو۔ عرض کی تھی یا اللہ او کیڑا گناہ ہے جڑی پچھلی امتاں نے نہیں کیتا تے اسی نہیں کر رہے، او کیڑی نیکی ہے جڑی اسی کر رہے ہیں تے انہاں نے نہیں کیتی۔ عرض کی تھی یا اللہ اسی بہترین امت کیویں ہیں؟ اللہ نے فرمایا کہ تسی بہترین امت ہو۔ عرض کی تھی یا اللہ اسی گناہگار بھی بڑے ہیں، سیاکار بھی بڑے ہیں، بدکار بھی بڑے ہیں۔ اللہ نے فرمایا تسی گناہگار ہو پھر بھی چنگے لگدے ہو، تسی سیاکار ہو پھر بھی چنگے لگدے ہو، تسی بدکار ہو پھر بھی چنگے لگدے ہو، تسی امیر ہو پھر بھی چنگے لگدے ہو، تسی غریب ہو پھر بھی چنگے لگدے ہو۔ اللہ فرمایا کہ تسی گورے ہو پھر بھی چنگے لگدے ہو، کالے ہو پھر بھی چنگے لگدے ہو۔ عرض کیتی یا اللہ وجہ کی ہے؟ میں پڑھا قرآن جو ہن سارے اچھا جو سبحان اللہ بولو۔ وقت پہلے ہی میرے کو تھوڑا ہے، میں اس واسطے تمہید والے نہیں، میں بلا تمہید ہی تقریر شروع کر دیتی ہے۔ ان ہاتھ چکو تو اچھا جا بولو ذرا سبحان اللہ۔ سجے کھبے نگاہ مارو جی نے ہاتھ نہیں چکے نال دا پکڑ کے چکے بولے سبحان اللہ۔ پیر صاحب تشریف فرمانے جڑا اور جس تو اچھا سبحان اللہ بولے اے آمین آکھن کے دعا جلدی قبول ہو جاوے کہ یا اللہ رات سویں ماہی دی زیارت نصیب ہو جاوے۔ اللہ کریم نے ارشاد فرمایا کنتم خیر امت اخرجت للناس، پروردگار نے ارشاد فرمایا تسی بہترین امت ہو۔ عرض کیتی یا اللہ کیڑا گناہ جڑا پچھلی امتاں نے نہیں کیتا اسی نہیں کر رہے، او کیڑی نیکی جڑی اسی کر رہے ہیں پچھلی امتاں نے نہیں کیتی۔ عرض کیتی یا اللہ اسی بہترین امت کیویں آ؟ اللہ نے فرمایا کنتم خیر امت، فرمایا تسی بہترین امت ہو۔ عرض کیتی یا اللہ اسی گناہگار بھی بڑے آ؟ اللہ نے فرمایا گناہگار ہو پھر بھی چنگے لگدے۔ عرض کیتی یا اللہ اسی سیاکار بھی بڑے آؤ، اللہ نے فرمایا تسی سیاکار ہو پھر بھی چنگے لگدے ہو۔ عرض کیتی یا اللہ وجہ کی ہے؟ اللہ نے فرمایا کنتم خیر امت اخرجت للناس، پروردگار نے فرمایا یار دا یار بھی یار ہوندا ہے، تسی جویں دے بھی ہو میرے یار دے ہو چنگے ہی بڑے لگدے۔ یار دا یار بھی یار ہی ہوندا جے، تسی جویں دے بھی او یار دے ہو مینوں چنگے بڑے لگدے ہو۔ تہانوں میرا یار ربی حبل امتی کہہ کے پکاردا ہے، تسی میرے یار دے غلام ہو، میرے یار دے امتی ہو۔ اللہ نے بنی اسرائیل والیاں نوں فرمایا کہ بنی اسرائیل والو ہفتے دے دن دا ادب کرنا ہے۔ اے مچھیرے سن، مچھلیاں پکڑ دے سن، اللہ نے فرمایا کہ مچھلیاں نہیں پکڑنی۔ عیسائیاں نوں فرمایا کہ تہاڈا دن اتوار ہے، تسی اتوار دے دن دا ادب کرنا ہے۔ جدوں مسلماناں دی واری آئی تے اللہ نے فرمایا کہ تہاڈا دن جمعہ ہے، تسی جمعے دے دن دا ادب کرنا ہے، کیونکہ اللہ فرمایا یا ایھا الذین آمنوا اذا نودی للصلاۃ من یوم الجمعۃ فاسعوا الی ذکر اللہ وذروا البیع، فرمایا کہ جدوں جمعے دی اذان ہو جائے پھر دوڑ لگا دیو۔ دیکھو نا عام نماز واسطے اللہ نے فرمایا کہ دوڑنا نہیں، جب جمعے دی واری آئی فرمایا دوڑ لگا دے، اپنی دکان بھی بند، اپنا کاروبار بھی بند، اپنا زندگی دا کم کاج بند کر کے میرے گھر وال آ جاؤ، اللہ دے ذکر وال دوڑ لگا دیو۔ نماز دی واری آئی اللہ فرمایا دوڑنا ہے، اس کی یا اللہ وجہ کی جمعے واری دوڑنا ہے، عام نماز دوڑنا نہیں۔ اللہ نے فرمایا کہ دوڑن دے نال انسان دا وقار ختم ہو جاتا۔
جب جمعے دی واری فرمایا توڑ لگا دیو. گرامی قدر حضرات اللہ نے یہودیاں نو فرمایا کہ تہاڈا دن ہفتہ ہے تسی ہفتے دے دن دا ادب کرنا ہے. بنی اسرائیل والے مچھلے سن مچھلیاں پکڑدے سن. ادھر اللہ نے مچھلے نو حکم دیتا کہ تسی ہن دریا وچ جانا بھی ہفتے والے دن نے. جدوں ہفتے دا دن آیا نا صبح دا سورج طلوع ہویا اے سارے بنی اسرائیل والے دریا تے گئے تے جا کے ویکھیا کہ مچھلیاں بھی بڑیاں نے تے اپنے منہ دے اندروں پانی نکال کے وکھاندیاں نے. اے بنی اسرائیل والیاں دے دل ڈول گئے کہ حکم بھی اے وے کہ ہفتے دے دن دا ادب کرنا ہے تے مچھلیاں نہیں پکڑنیاں. مچھلیاں نہیں پکڑنیاں. سیانے لوگ بیٹھ کے مشورہ کیتا کہ کی کریے کہ ہفتے دے دن دا ادب بھی کرنا ہے تے مچھلیاں نہیں پکڑنیاں. کہ مشورہ دیتا گیا کہ انج کرو گھراں دے اندر حوض بنا لو, ایک لکیر تے ایک نالی کھچ لو دریا دے وچوں کہ پانی دا بہاؤ جدوں حوض وچ آوے گا نا تے پانی دے بہاؤ دے نال مچھلیاں بھی حوض وچ جمع ہو جان گیاں تے آپا جمع ہفتے والے دن کر لواں گے تے پکڑ اتوار والے دن لواں گے. بنی اسرائیل والیاں نے ایک لکیر تے نالی بنا لی تے گھراں چ حوض بنا لے تے پانی دے بہاؤ دے نال نا مچھلیاں بھی جمع ہو گئیاں. پر جدے حکم نال ادھر آئیاں سن نا او دے حکم نال اتوار دا سورج طلوع ہویا تے ادھر اتوار والے دن ادھر انہوں نے ہفتے دے دن دا ادب نہیں کیتا. ہفتے دے دن دا ادب نہیں کیتا. اللہ نے فرمایا کونوا قردۃ خاسئین. پروردگار نے ارشاد فرمایا اے بنی اسرائیل والیوں ہفتے دے دن دا ادب نہ کرن والیوں سارے دے سارے بندر بن جاؤ تے سور بن جاؤ. اوے ساڈے ثواب دی محفل دے وچ آنے والیوں انہاں نے ایک ہفتے دے دن دا ادب نہیں کیتا. اللہ نے انہاں دیاں شکلاں بگاڑ دتیاں. تو ساری زندگی گناہ کرے تیری شکل نہ بگڑے. اج جدوں تو صبح تو کم تے جاویں شام نو گھر آویں اپنے گھر دے آئینے دے سامنے کھڑا جا اپنی آنکھیاں بند کر لے. اپنے دل دے اندر خیال کر کے اج میں کیڑا گناہ کیتا ہے, کل میں کیڑا گناہ کیتا ہے, رات میں کیڑے گناہ کیتے نہیں, جوانی دے اندر میں کیڑے گناہ کردا رہیا وا, بچپن دے اندر میں کیڑے گناہ کیتے نہیں, بڑھاپے دے اندر میں کیڑے گناہ کردا رہیا وا. پھر اپنی اکھیاں کھول تے تیری شکل نہیں بگڑی. پھر من جا یار نو یار دا منہ پیا ماردا. تیری شکل نہیں بگڑی پھر من جا یار نو یار دا منہ پیا ماردا ہے. یار دا یار نو منہ پیا ماردا ہے. میرا دل کردا اے دا ترجمہ پیر باہو دے دربار تو کروائیے. بھائی جلدی جلدی چلو میرے کو ٹائم تھوڑا ہے. اونچا بولو ذرا سارے سبحان اللہ. عارف سلطان نے فرمایا بے بسم اللہ اے سمے چھٹ سی عالم سارا خطوں بے خدی درود نبی دے جس دا غیر بسارا میں قربانی اتنا تھی کامل جنہ ملے